بزرگی، بڑائی، کبریائی اللہ جل و علا واسطے، ان گنت لا تعداد درود و سلام سید الانبیاء، اشرف الانبیاء، محبوب الانبیاء، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو اور میری قابل صد احترام دے لائق معززات، محترمہ ماؤں اور بہنوں، ادباں احتراماں دے لائق محترم بزرگو اور بھائیو، سورہ توبہ دے اندروں اک چھوٹی جیہی آیات کریمہ تساں دے سامنے پڑھی اے۔ اللہ مالک دے کولوں دعا کرنا کہ اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ پاک میرے سمیت ساریاں نوں عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو، اگر عمل ہوئے گا تے پھر ہی فائدہ ہے، نہیں تے اک کنوں سن کے دوسرے کنوں کڈھ دیو، کوئی فائدہ نہیں۔ اللہ اکبر، اللہ۔ دوستو، اس آیت کریمہ دے اندر اللہ رب رحمان نے اس پاک باز ہستی دا ذکر کیتا ہے۔ اس دے بارے دے اندر دسیا ہے کہ جنوں اللہ پاک نے پوری کائنات دے وچ انبیاء علیہ الصلوٰۃ والسلام توں بعد بڑی شان عطا فرمائی۔ ایہہ اوہ انسان ہے جنوں اللہ کریم نے سب توں پہلے کلمہ نصیب فرمایا۔ اللہ کریم نے سب توں پہلا کلمہ پڑھن دا شرف بخشیا۔ اوہ کیہڑی ہستی ہے جنہاں دا اج میں تذکرہ کرنا چاہنا واں؟ سیدنا ابو بکر صدیق، سب کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ رضی اللہ تعالیٰ عنہ۔ کسے بھی صحابی دا نام آئے رضی اللہ تعالیٰ عنہ کہیا کرو، اللہ توفیق عطا فرمائے۔ آمین۔ اللہ اکبر، اللہ۔ اور اللہ کریم نے نا آزاد نوجواناں دے وچوں، مرداں دے وچوں سب توں پہلے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نوں اور عورتاں دے وچوں سب توں پہلے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نوں اور غلاماں دے وچوں سب توں پہلے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نوں اور چھوٹیاں بچیاں دے وچوں سب توں پہلاں کلمہ پڑھنا نصیب ہویا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نوں۔ ایہہ چار ہستیاں نیں جنہاں نے سب توں پہلے کلمہ پڑھیا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اللہ ذوالجلال دی قسم ہے، ایہہ چار ہستیاں کائنات دے وچ نمایاں نظر آؤندیاں نیں۔ اللہ پاک صحابہ دا مقام سمجھن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ انہاں دے وچوں اگر اک اک دے اُتے گفتگو کیتی جائے تے بہت وقت چاہیدا ہے۔ جمعے دا وقت بھی مختصر جیہا ہوندا ہے، لیکن اج میں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان، انہاں دا مقام، انہاں دا تذکرہ کراں گا۔ دعا کرو کہ اللہ پاک مینوں وی اور تہانوں وی ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ جیسی زندگی نصیب فرما دیوے۔ بھائیو، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اس امت دے اُتے بڑے احسان نیں۔ جدوں ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا نا، اس وقت ابو بکر دے کول غالباً 40,000 درہم موجود سی۔ ادھروں میرے محبوب پیغمبر دعا کردے نیں، اللہ اکبر اللہ۔ اوہ دعا کی اے؟ اللہ دے محبوب پیغمبر، ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والے ہتھ اٹھائے ہوئے نیں۔ اللہ دے محبوب پیغمبر دعا فرما رہے نیں، اللہم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ اللہ اکبر، اللہ۔ اللہ دے نبی کہندے نیں، اللہ، میں تیرا نبی تیرے کولوں ایہہ منگنا واں، اک دن مینوں کھان نوں دے، دوسرے دن میں اٹھ کے فیر تیرے کولوں منگاں۔ اینا کو مالکا مینوں دے دے، اسیں تے رجدے ای نہیں نا پیاسیاں دے نال۔ اللہ اکبر، اللہ۔ اللہ دے نبی فرما رہے نیں، اللہ، میں محمد نوں اونا عطا کر، رات نوں کھا لاں، دنے فیر اٹھ کے تیرے کولوں منگاں۔ کسے نے آ کے حضرت ابوبکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نوں ایہہ گل دس دتی، اے ابوبکر، تیرا نبی تے اللہ دے کولوں مسکیناں والی زندگی منگ رہیا اے۔ فرمایا، کس طرح؟ فرمایا، تیرے نبی نے آہ دعا کیتی اے۔ اور کسے دسن والے نے جے دسیا اے، ابوبکر نے اکھاں دے نال نہیں ویکھیا، اجے کناں دے نال نہیں سنیا، اجے سنیہا ای ملیا اے۔ حضرت ابوبکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نیں، اے ابوبکر، توں تے مسکین نہیں، تیرے کول ایس ٹائم 40,000 درہم موجود ہے نا۔ اللہ اکبر، اللہ۔ حضرت ابوبکر صدیق اللہ دی راہ دے وچ تقسیم کردے جا رہے نیں نا، اپنا مال ونڈدے جا رہے نیں۔ اور کجھ راتی تقسیم کر دتا، کجھ دن چڑھیا اودوں تقسیم کر دتا۔ ایہہ دامن جھاڑ کے حضرت ابوبکر صدیق، اللہ دے محبوب پیغمبر، ساری کائنات دے سردار پیغمبر دے کول چلے جاندے نیں۔ اللہ دے محبوب پیغمبر جی، مینوں پتہ لگا تساں ایہہ دعا کیتی سی، میرے سوہنیا نبیا، مینوں وی اپنی دعا دے وچ شریک کر لوو۔ اللہ اکبر، ایہہ کیسا پیار نبی دے نال ابوبکر صدیق دا رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا، اللہ دے محبوب پیغمبر جی، مینوں اپنی دعا دے وچ شامل فرما لوو۔ اللہ اکبر، اللہ۔ اللہ دے محبوب پیغمبر جی، میں سوچیا کتے میرا تے میرے نبی دا اج ساتھ نہ ٹٹ جے۔ محبوب جی، اینا روپیہ میں خرچ کیتا اے، کجھ راتی خرچ کیتا اے، کجھ اج، اللہ دے رستے دے وچ قبول فرما لو نا۔ ایہہ دامن جھاڑ کے نبی دے کول جا کے، ایہہ اوہ ابوبکر صدیق نیں رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نیں، نبی جی، مینوں اپنی دعا دے وچ شامل فرما۔ کنا نبی دے نال پیار اے، اور میرے نبی نوں ابوبکر دے نال بڑا پیار اے، بلکہ میرے نبی دا تمام صحابہ دے نال پیار اے۔ توجہ فرمانا۔ حضرت ابوبکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، اللہ، انہاں دے امت دے اُتے بڑے احسان نیں نا۔ اور جدوں ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا اے، اس وقت انہاں دے کول 40,000 درہم سی۔ حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نے ایہہ رات دن کر کے خرچ کر دتا اے۔ اللہ اکبر، کجھ اعلانیہ خرچ کیتا اے، کجھ پوشیدہ طور تے خرچ کیتا اے۔ ایہہ 40,000 درہم ایہہ اللہ دے دین دی خاطر خرچ کر دتے نیں۔ حتیٰ کہ اک وقت ایسا وی آیا اے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ایتھوں تک نوبت آ گئی اے، میرے محبوب پیغمبر نوں مال دی ضرورت پئی اے۔ ابوبکر نوں پتہ لگا اے، ابوبکر نے اپنے تن دے کپڑے وی اتار کے ایہہ فروخت کر کے میرے محمد دی جھولی دے وچ پیش کر دتے۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ کون؟ ابوبکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دا اج میں مالک دی توفیق دے نال تذکرہ کر رہیا واں۔ ایہہ ہے میرے ابوبکر دا مقام، ایہہ ہے میرے ابوبکر دا شان۔ اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ توجہ فرمانا، توجہ میرے ول کرو۔ اور جس طرح انبیاء علیہ الصلوٰۃ والسلام دے وچ اے یوسف علیہ الصلوٰۃ والسلام دا مقام ہے، ایہہ خود نبی ہے، آپ دا باپ وی نبی ہے، آپ دا دادا وی نبی ہے۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ نبی، بلکہ ایہہ انبیاء دیاں چار پشتاں نیں، ایہہ کریم بن کریم بن کریم۔ اور اسے طرح ہی ابوبکر صدیق وی صحابی نیں، انہاں دا باپ ابو قحافہ جیہڑا اوہ وی صحابی اے اور بیٹا وی صحابی اے۔ اور پوتا وی صحابی اے۔ یعنی کہ انہاں دیاں چار پشتاں، اللہ اکبر اللہ، ایہہ صحابیات دے درجے دے اُتے فائز نیں۔ اللہ اکبر اللہ، اللہ ایہہ شان اگر دتی اے تے میرے ابوبکر اور صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نوں دتی اے نا۔ اور جدوں میرے مصطفیٰ جناب محمد پاک اور ساری کائنات دے سردار اور صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا اے، اللہ اکبر اللہ، آپ دے ابوبکر دے نال پہلاں وی تعلقات ہے سن۔ ابوبکر نے ایہہ فوراً کلمہ پڑھیا اے۔ ایہہ مکے دے مشرکاں نے انہاں نوں تنگ کرنا شروع کر دتا اے نا۔ اللہ اکبر اللہ، اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے، اور جس ملک دے وچ مسلماناں دی حفاظت ہو سکدی اے، ایتھوں ہجرت کر کے اوتھے جان دا میرے نبی نے آرڈر فرما دتا اے۔ اللہ اکبر اللہ، ایہہ کوئی صحابہ چلے گئے نیں، ابوبکر وی جا رہے نیں، انہاں وی تیاری کر لئی اے۔ ایہہ رستے دے وچ انہاں نوں مکے دا بہت بڑا تاجر، ایہہ بہت بڑا چودھری، ابن دغنہ اوہدا ناں اے نا، ایہہ ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نوں مل پیندے نیں۔ اللہ اکبر، آ کہندے نیں، پیارے ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ، آج تسی کدھر جا رہے ہو نا؟ اللہ اکبر اللہ، حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، اے چودھری جی، تہاڈی قوم جیہڑی اے، ایہہ مینوں مکے وچ رہن نہیں دیندی۔ میں اپنا دین بچان واسطے، اپنا ایمان بچان واسطے، اپنی جان بچان واسطے میں حبشہ جا رہیا واں نا۔ ایہہ ابن دغنہ کہندا اے، اے ابوبکر، تیرے جیہیاں ہستیاں روز روز نہیں ملدیاں۔ انج کر ابوبکر، توں